دا جهنم بی طرف تا ساوالی نو دمرا سخت گرمی راشی او دی جمی کی سخت ساڑش دا جہنم لاندی طرف تا ساوالی یو سا لاندی طرف تا والی نو گرمائش کتا کس شی نو برا ساڑشی سخ او چکل بری طرف تا ساواخلی نو سخت گرمی راشی من فیہ جہنم دا جہنم گرمی دا ذکر نبی کریم صلی اللہ علیہ وسلم وی ابردو بالظہری گرمی کے دا ماسپخین پمانزہ کے لگی اخوالے کوئی کہ دا گرمی ماتشی لگا جمی کے دا ماسپخین منز وقتی کول من خدا غا ٹیمون دی دا خلق و ٹاکلی دی سو خود دل بدل کی چی پا پرزول والا خلق ورشی کنی پکار دادا چی جمی کی منز پا یوا بجا کی دلے او غوڑی کی منز پا دو بجے کی دلے دا صحیح طریقہ دا نبی علیہ السلام ہوئی دا گرمی ماتوائی لگا گرمی ماتوائی او نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی دا ماسخوتن پا منز کی تاخیر کوئی دا غورا دے بس ماسخوتن منز چی سمر رست اوشی تاخیر نبی علیہ السلام فرمائی دیکھ رستوالے کوئی